اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا اللہ دے پاک پیغمبر نو کہن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں بوقت مجبوری قرض لے لیا سی میں ہن پریشان ہاں میرے قرض ادا کرن دے اسباب پیدا نہیں ہو رہے اللہ دے پاک پیغمبر مینوں کوئی اسباب نظر نہیں آ رہے جنہاں دی بنیاد تے میرا قرضہ اتر جائے اللہ دے محبوب پیغمبر کوئی حل دس دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس یار نو دعا سکھائی ہے میں اپنے نوجوان تے بزرگاں تے بھائیاں نو دعا سکھانا چاہنا ہاں اے میرے عزیزو جے قرضے دی وجہ تو پریشان ہو تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جو اپنے صحابی نو اپنے یار نو دعا سکھائی ہے او تساں باپ دے سامنے میں دعا پیش کرنے یاد کر لو نبی پاک نے فرمایا میرے یار پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک یہ دو الفاظ دی دعا ہے اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک مسند احمد دے اندر موجود ہے اللہ پاک دے کول دعا کرنی اللہ سونیا اللہم اکفنی عن حلالک بحلالک عن حرامک اے مالک پروردگار منو حرام تو بجا حلال کافی فرما دے حلال بھاوے تھوڑا بھی ہوئے کافی فرما دے اے مالک کریم منو حرام دے لقمے تو بچا دوسری دعا کیا ہے وَأَغْنِنِي بِفَضْلِكَ عَمَّنْ سِوَاكَ اے مالک کریم لوگاں دے دروازے تے جان تو پہلے لوگاں دا منگتا بنن تو پہلے اپنے فضل دے نال منو غنی کر دے نبی پاک نے فرمایا جڑا بندہ قرضیاں تھلے دبیا ہوئے جدے تے قرض چڑھ چکے ہون اللہ پاک دے کول بار بار دعا کردا رہے اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک اپنے رب دے کولوں دعا منگدا رہے اللہ او دے قرضیاں وچ آسانی پیدا فرما دے نبی پاک دے صحابی کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دعا سکھائی مینوں پتہ ہی نہیں چلیا کتھوں اللہ پاک نے سبب بنائے چند دنوں دے بعد اللہ پاک نے سارے قرضے تو نجات عطا فرمائی اور دوسری دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے انہاں دا نام سیدنا حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی میں بہت زیادہ پریشان ہاں میں قرضے تھلے دب چکا تے قرضہ نہیں اتردا پیا اللہ دے پیغمبر جڑیاں سنگینیاں تسی قرضہ نہ دین دیاں بیان کیتیاں نے او میری اکھاں دے سامنے نے رات نو نیند نہیں اوندی رات دے سکون مک گئے نے جے میرے اوتے موت آ گئی میرا قرضہ کون اتارے گا مینوں اللہ دی جنت جو روک لیا گیا میں کس طرح اللہ دی جنت جاواں گا اللہ دے پیغمبر قرضیاں تھلے دب چکا کوئی وظیفہ دسو کوئی نسخہ دسو جے دے نال میرے قرضیاں چ آسانی ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سکھایا اللہ دے پاک پیغمبر نے فرمایا پڑھیا کر اللہم انی اعوذ بک من الہم والحزن اے اللہ میں تیرے کول پناہ منگدا تیری پناہ چاہنا ہر قسم دے غم اور ہر قسم دی پریشانی اللہم انی اعوذ بک من الہم والحزن اے اللہ ہر قسم دی ٹینشن اور پریشانی تو تیری پناہ دے اندر ہونا دوسری دعا واعوذ بک من العجز والکسل اے اللہ سستی اور محتاجی تو بھی لوگاں دے اگے ہاتھ پھیلاؤں تو بھی اللہ تیری پناہ چاہنا اللہ سستی بھی نہ دیں تو لوگاں اگے ہاتھ پھیلان دے بھی مجبور نہ کریں محتاجی بھی نہ دیں عاجزی بھی نہ دیں لوگاں دے اگے سر جھکانا پوے عزت دی دعا کرنا تیسری دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سکھائی واعوذ بک من البخل والجبن اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے رب کو منگیا کر اے اللہ میں تیرے کولوں پناہ منگدا اللہ میں تیری پناہ دے اندر ہونا کنجوسی تو اور فضول خرچی انہاں معاملات تو اللہ بے بسی تو تیری پناہ دے اندر ہونا
چوتھی دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سکھائی وَأَعُوذُ بِكَ مِنْ غَلَبَةِ الدَّيْنِ وَقَهْرِ الرِّجَالِ اے اللہ سنیا میں تیرے کل پناہ منگدا قرضے دے بوجھ تو، اے اللہ سنیا میں تیرے کل پناہ منگدا لوگاں دی غلبت تو، لوگاں دا میرے اوتے حاوی ہو جان تو، انہاں دوواں چیزاں تو پناہ منگدا۔ اوے ساری دعا نہیں نہ ہوندی، اینا کو ٹکڑا تے یاد کر لو نا، اللہم انی اعوذ بک من غلبۃ الدین، اعوذ بک بھی ہوندا ہے من غلبۃ الدین، اے لفظ تسی یاد کر لو، اللہ قرضیاں تو نجات عطا فرما دے گا۔ اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو امامہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دعا سکھائی ہے، میں گھر جا کے دعا پڑھنی شروع کر دیتی ہے، اللہ پاک ایسے اسباب بناوندا گیا، ایسے مقدر تے خزانے کھلدے گئے نے، ایسے کاروبار دے معاملات چلدے گئے نے، میں قرضہ لین والا سا دوجیاں نو قرضہ دین والا بن گیا۔ اے کیڑی چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ دوسری گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے نہیں دسیا کہ 10 واری پڑھنا ہے، 15 واری پڑھنا ہے، 20 واری پڑھنا ہے، 50 واری نہیں، جتنی واری ہو سکتا ہے پڑھو۔ مقروض بندے نو چاہیے 50 واری پڑھن نال جے مسئلہ حل نہیں ہویا 100 واری پڑھے روزانہ، 100 واری پڑھن نال نہیں ہویا 200 واری پڑھ لے، 2 منٹ نہیں لگدے، 200 واری پڑھ لے، 300 واری پڑھ لے، جتنا وداؤ گے اللہ انی خیر اور برکت دے خزانے عطا فرما دے گا۔